مزید برکت عطا فرمائے پیر شاہ جہان دی چوکھٹ نو مل کے جو بیٹھے مرید سارے آج تھے رل کے جو بیٹھے اسیاں منگتے خیر لینا اور خیر لبدا کچھ دعائیں دئیے تے دعائیں لبدیاں دعائیں دئیے تے اسی حضور شاہ جہان دی بارگاہ دے اندر اپنے عاجزانہ مخلصانہ نظرانے پیش کرنے اور انشاءاللہ انہاں دی کرم نوازی دے نال انہاں دی نگاہ دے نال ساڈا کم بن جانا کیونکہ محفل ہی بڑی روحانی ہے اور بزرگ فرماندے نے کہ جتھے اللہ والیاں دا ڈیرا ہوندا ہے اوتھے ذکر کرن دی بھی لوڑ نہیں ہوندی بنا ذکر کیتے تو اللہ دی رحمت چھم چھم وسدی پئی ہوندی کہ تسی تے میں تے قرآن سندے پے ہاں قرآن پڑھدے پے ہاں اللہ دے محبوب دی بارگاہ دے اندر عقیدت دے پھول نچھاور ہون گے قرآن و حدیث دیاں روشنیاں ہون گیاں تو انشاءاللہ چھم چھم تے اگے ہی رحمت بستی پئی ہے پھر ذکر خدا اور ذکر مصطفیٰ دے صدقہ اللہ اور بارش عطا فرما دے پیر شاہ جہان دی چوکھٹ نو مل کے جو بیٹھے مرید سارے اج تھے رل کے جو بیٹھے فضل دے خزانے لٹ دے پین اے چشم نورانی جو پھٹ دے پین فضل دے خزانے لٹ دے پین اے چشم نورانی جو پھٹ دے پین او پیر شاہ جہان آج بھی زندہ نے جاگتے چند وانگ آج بھی تابندہ نے جاگتے پیر شاہ جہاں آج بھی زندہ نے جاگتے چند وانگ آج بھی تابندہ نے جاگتے انج لگدا محفل دے وچ آئے بیٹھے خواجہ محمد عمر داؤ گھونڈ پائے بیٹھے انج لگدا محفل دے وچ آئے بیٹھے خواجہ محمد عمر دا گھنڈ پائے بیٹھے اور جتنا پیر اپنے دا ڈٹھا ہے زمانہ ساڈے نا پنڈ ایک سید صاحب ہن پیر سید اجاز شاہ صاحب بڑے زیرک بندے سن شاعر سن عامل سن اور انہاں دا جملے میں پڑھدا پیا سا شاہ جہان بیربل کتاب جو کہ آستان پاک تو چھپی کے پڑھیا کرو اور کتاباں دا مطالعہ او دا اے ہوندا ہے انج لگدا ہے جو اس دی کتاب ہے اس دی صحبت دے اندر بیٹھے انہوں دے مطالعے نال اے محسوس ہوندا ہے کہ اس شخصیت دی کتاب جدا تذکرہ ہو رہا ہے او دی صحبت دے اندر سفر کر رہے ہیں آپ لکھ دے نے کہ جادو وہ ہوندا ہے جڑا سر چڑھ کے بولے پیر شاہ جہاں وہ شخصیت سن کہ ایک دنیا دار آیا ہے نا تے اس نے بھی تعریف کیتی ہے بھائی اے بندہ تے کمال ہے کوئی عالم آیا تو اس نے بھی دسیا با کمال شخصیت ہے کوئی شاعر آیا تو اس نے بھی دسیا جس قسم دا بندہ ہویا ہے جب بچے نے نا تے بچیاں وچ حضور پیر شاہ جان بچیاں دے نال ہو جاندے ایسی شخصیت دی بارگاہ دے اندر تسی میں حاضری پیش کرنے واسطے حاضر ہاں اور ساڈی خوش بختی ہے کہ سانو آستانہ شاہ جہاں ملیا ہے پیر شاہ جہاں آج بھی زندہ نے جاگتے اور چند وانگ آج بھی تابندہ نے جاگتے انج لگتا ہے محفل دے وچ آئے بیٹھے خواجہ محمد عمر دا گھنڈ پائے بیٹھے جنہ پیر اپنے دا ڈٹھا ہے زمانہ آج بھی او ویکھن دا لب دین بہانہ جنہ پیر اپنے دا ڈٹھا ہے زمانہ آج بھی او ویکھن دا لب دین بہانہ او ایک سونی صورت ڈھونڈے بدے ہیں او مرشد مثالی لبھیندے بدے ہیں زیارت ایک جام پیارت مٹھا او بڑے دن ہوئے تیرا مکھڑا نہیں ڈٹھا وسے تیرا روزہ کدی جھاد پاؤ آ غریباں دی ہے اجڑی دنیا وساؤ آ خواجہ غلام مرتضیٰ دی عظمت دا صدقہ عطا کر دے شان ولایت دا صدقہ تیری آل وسے تے اولاد جیوے سونا تیری آل وسے تے اولاد جیوے تیرا لال دنیا تے آباد تھیوے مریداں دے سر دیئے پگ بن کے وسے غماں دا ہنیرا اے دے کولو نسے تیرے آستان دے بھکاری نے جڑے اتھے روز دین دے بہاری نے جڑے میرے مولا رنگ اتھے ہر ایک نو لامی طاہر دیوی مولا تو بگڑی بنائی اس دعا دے نال میں اپنے پروگرام نو لے کے چلنا کہ میرے مولا رنگ اتھے ہر ایک نو لامی میں جے گناہگار دے بگڑی اتھو ہی بنی اور پھر بھی بنا اللہ کریم میں بلا تاخیر نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم دا شرف حاصل کرنے واسطے حضور دی اجازت دے نال پنڈی لالا تو طلباء دی ایک جماعت میں تواڈے سامنے نات رسول مقبول صلی اللہ علیہ وسلم دا شرف حاصل کرنے واسطے تشریف لیوندے نے فیضان شکور اور اس دے ساتھی طلباء جامعہ سیدیہ احمد اسلام کیمپس پنڈی لالا میرے کو لسٹ آئی گئی میرے حضرت نے جامعہ سیدیہ احمد اسلام دے نام تے بہت وسیع نیٹ ورک قائم دین دا ایک ایسا سلسلہ
کہ جس دیا برکتاں اے نسل تے لٹ دی پئی ہے انشاءاللہ آن والی نسلیں لٹن اور جگہ جگہ تے کم از کم 22 23 اور 30واں ادارہ 23واں مرکزی ادارہ انشاءاللہ میں تعارف کراواں گا اللہ نے موقع دیتا اور حضور دی اجازت دے نال تو بارکیف میں طلباء جامعہ سید احمد السلام کیمپس پنڈی لالہ دے انہوں نے گزارش کرنا تشریف لاون اور میرے کریم دی پاک بارگاہ دے اپنی محبت دے چند پھل نچھاور کر دیں نعرہ تکبیر نعرہ رسالت آستانہ علی بیربل شریف فیضان شاہ جہان جاری رہے